صدیق اکبر کہاں ابو بکر عالم الناس. اے مولا علی دا اپنا فرمان ہے. مولا علی فرماندے میں نو اللہ نے اتنا علم دیتا کہ لو کر تو سب ہی نبعیرہ میں سورہ فاتح دی تفسیر لکھا تے 70 اٹھ بھر دیں. حضرت مولا کائنات حضرت علی مرتضیٰ یہ گل فرمائی صرف سورہ فاتح دی میں تفسیر لکھا تے 70 اٹھ او دا وزن نہ اٹھا سکتے. فرمایا کان ابو بکر عالمنا، فرمایا ابو بکر سارے صحابہ تو بڑے مولوی ہیں. یہ مولا علی گل فرمایا. سبحان اللہ سبحان اللہ. یہ اعلیٰ حضرت بریلوی فتح ورزی سبحان اللہ. ہاں کان ابو بکر عالمنا عالمنا. یہ موضوع ہی دوسرا ہے جس کے تحت اعلیٰ حضرت لے آئے وہ دوسرا موضوع ہے وہ میں گل نہیں کرنا چاہتا. ایڈی بڑی بات کیوں جی سبحان اللہ. آپ نے فرمایا مدینہ پاک کے کوئی بندہ رہ گیا جدوں ختم نبوت کا مسئلہ پیدا ہوا حاضریاں لو کوئی میں بڑے ڈھونڈیا بھائی کوئی ایک صحابی جنگ یمامہ حاضری لوا کے واپس آ گیا ساڑھے ہوتے مولوی پیر تے عوام جاندی رہی حاضریاں لوا کے فیض آباد واپس نہیں جی جی ان حاضریاں اتنے نہ لوائی ہوندیاں تو اسی تے لاہوروں بھی نہیں سی چلنا. تسی اپنے ایمان نہ دسو تساں نون لیگ نو ووٹ دیتے کہ نہیں دیتے؟ دیتے تساں تو ختم نبوت ڈاکوؤں نو ووٹ دیتے ساڑھے مقابلے تسی دیتے ہیں. قیامت نو کوئی تہاڈے کوئی جواب نہیں تسی کہو حضور اتنے بندہ ہی کوئی نہیں سی اسی تے آ گئے سی تو نہیں دیتے. دیتے ہیں تساں ختم نبوت ڈاکوؤں نو دیتے ہیں جنہاں حلال اعلان حضور دی ختم نبوت ڈاکا مارے 8.5 بندے شہید کیتے. اسی لوگاں دے دند ٹوٹے اکھاں کڈیاں ہوئیاں پیٹ پھٹے ہوئے واپس لاہور اپنے لوٹے پٹے آئے واپس لاہور. اسی تے چنڈ بھی کسی نو نہیں ماری ساڑھے تے مقاصد ہی کوئی نہیں سن. مڑ کے اندر بندے ساڑھے ہوئے کریک ڈاؤن ساڑھے خلاف ہویا ساڑھے بندیاں نو 4737 سال دی سزا سنائی 2 دن پہلے. تسی کتے بیٹھے ہو خالی نماز پڑھ کے دی بخشش ہو جانی تواڈی تسی بھائی مسیتی آ کے وڑ 2 نماز نفل پڑھے جے نال گل ہوندی تے صحابہ تے ٹکڑے ہونے سن. امیر حمزہ تے جگر تے کلیجے کڈے جانے سن. امام علی مقام دی گردن کٹ کے لوگ نیزے تے ٹنگنی سی. تسی کیڑے مسلمانی لگی پھردے ہو مینوں سمجھاؤ اسلام جدے بدر بھی نہ ہوئے احد بھی نہ ہوئے خندق بھی نہ ہوئے مریسی بھی نہ ہوئے غزوہ بنی سلیم بھی نہ ہوئے ہاں جی تبوک بھی نہ ہوئے فتح مکہ بھی نہ ہوئے کربلا بھی نہ ہوئے قادسیہ بھی نہ ہوئے یرموک بھی نہ ہوئے صلاح الدین بھی نہ ہوئے نور الدین بھی جس وچ نہ ہوئے مجدد بھی نہ ہوئے جس اعلیٰ حضرت بھی نہ ہون ہوئے وہ اسلام تو تسی اپنا کوئی بنایا ہو سکدا میں نہیں پڑھیا یہ اسلام جی جی تواڈے اندر کوئی دم خام ہوندا تو میرے جو ایک معذور آدمی 6 مہینے جیل وچ رہنا سی. تواڈے اندر کوئی دم خام تو پوچھتے یارو مولانا نو کیوں تسی رکھیا مقصد دسو. مولانا ڈاکے مارے کوئی دنیا لٹی کوئی ملک لٹیا کی کیتا مولانا حضور دی ختم نبوت دے پہرے دار نو تسی اے کر رہے ہو. ہن جڑی سزا ہوئی انہاں لوگاں تے کی جو نہ بندے مارے انہاں نے ملک لٹیا بینک لٹیا مولانا 124 دن انہوں نے دھرداں دیتے ہیں پارلیمنٹ تے حملہ کیتا ہے مسلمانوں دیاں دھیاں نچائیاں انہوں نے اسلام آباد بہ کے دسو نا کیا کیتا ہے انہوں نے صرف یہ کیتا کہ ختم نبوت تے باہر کیوں نکلے. تسی مڑ کے مسیتاں وچ بیٹھ کے ساڈے خلاف چگلیاں کر دے ہو گھراں وچ بیٹھ کے چگلیاں کر دے ہو جی لبیک والے اس طرح میں تو نہیں سمجھا جس دے اندر کوئی خون حلالی ہوئے ختم نبوت دے پہرہ داراں دے خلاف ایک جملہ بھی کہہ سکے بلکہ کبھی کہو یار اسی تو نہ نکل سکے یار وہ اس حالت وچ نکلے کیوں جی اسی 8 بندے ہوتے شہید کروا کے آئے کیوں نہیں تساں کیتی مڑ کے ووٹ تساں انہاں نوں دتے جنہاں ڈاکے مارے اور ووٹ تسی اینوں دتے جڑا لفظ ختم نبوت جان بوجھ کے جنے غلط پڑھیا خاتم النبیین لفظ انہیں صحیح نہیں پڑھیا سانو سمجھ نہیں آئی ان گلاں مڑ کے بیٹھ کے ساڈے خلاف چگلیاں کر رہے ہو جی مولوی یہی مولوی ہو جاندے مولوی ہو جاندے کی حضور دے سامنے تسی جواب دینا مینوں اٹھ کے کوئی دسے جدو رسول اللہ نے پوچھنا دس آئے تو کتے سی جدو میری ختم نبوت تے ڈاکا پیا تو کی کہ میں دکاناں بنا رہی سی میں نوکریاں کر رہی سی میری مجبوری کیڑی مجبوری دسو تسی کیڑی مجبوری کلمہ پڑھن تو بعد کیڑی مجبوری جڑا حضور دی عزت واسطے نہیں نکلے تسی ممتاز تواڈے سامنے پھٹے لایا لوگاں نے تساں کیوں نہیں کیتی بلکہ کیا جنہاں ماں ماؤ نے جا کے چٹے بھی نہیں نا جنوں انہیں بھی تبصرے کیتے چھڈو جی ممتاز نو کیڑی لوڑ سی قانون آتے اور چوڑی ایک لے گیا پورا کفر کٹھا ہو کے چوڑی ایک لے گیا 2 تھپڑ والی اٹاں والے پنڈ دی
ਹੁਣ ਪੂਰਾ ਕੁਫਰ ਇਕੱਠਾ ਹੋ ਕੇ ਸਪੈਸ਼ਲ ਜਹਾਜ਼ ਤੇ ਵਾਪਸ ਲੈ ਗਏ। ਉਹਨਾਂ ਕਹਿੰਦਾ ਤੁਸੀਂ ਹੱਥ ਲਾ ਕੇ ਦੇਖੋ ਤੁਹਾਡੇ ਨਬੀ ਨੂੰ ਇਹਨੇ ਗਾਲ ਕੱਢੀ ਤੇ ਆਸ਼ਕੇ ਰਸੂਲ ਸਰੇਆਮ ਫਾਂਸੀ ਚੜ ਗਿਆ ਜਿਹਨੇ ਪਹਿਰਾ ਦਿੱਤਾ। ਤੁਸਾਂ ਤੇ ਮੈਂ ਕੀ ਕੀਤਾ, ਬਲਕਿ ਮੁਮਤਾਜ਼ ਦੇ ਖਿਲਾਫ ਤੁਸੀਂ ਬੈਠ ਕੇ ਗੱਲਾਂ ਕਰ ਰਹੇ ਹੋ, ਜਿਹੜਾ ਆਪਣਾ ਦੁੱਧ ਪੀਂਦਾ ਬੱਚਾ ਛੱਡ ਕੇ ਚਲਾ ਗਿਆ। یہ تو شکر کرو یہ جو لوگ بہنے کوئی اللہ دے عذاب کو تسی بچی پھر دیو، ورنہ صالح السلام دی اٹھنی تے توہین ہوئی تے عذاب آ گیا تے حضور دے بارے جڑی گل کوئی کر بیٹھ اودے تے کیوں جے عذاب آنا سی۔ یہ تو شکر کرو اسی بندر تے خنزیر نہیں بنے، یہ تو حضور دی رحمت للعالمین ہی کی بننا سی۔ اونٹنی توہین ہوئے تے عذاب آ جائے، ہفتے والے دن مچھلی قوم پکڑے تے بندر تے خنزیر بن جان۔ تو قرآن میں ساری گلاں موجود ہیں۔ تو حضور دی اتنی وڈی توہین ہوئے اور ساری دنیا اس نال چوڑی نال کھڑی ہو جائے اور انہوں باہر بھیجا جائے اور 22 کروڑ مولانا کیوں نہ کرن۔ خدا دا شکر کرو ایسے لوگ جڑے آئے نے، اے تواڈے کول اتنا درس دیتا، کتاباں لکھیاں حضور دی عزت جی میں مولانا دعاواں ساڈے تواڈے نال، تو رکھ اپنیاں دعاواں کول جی۔ صدیق اکبر جے تو صحابہ نو روانہ کیتا، کسی نے کیا جناب میں دعا تے ایتھے بیٹھ کے کر سکنا، میں یمامہ نہیں جا سکتا۔ آپ نے فرمایا بڈھا ہوئے یا جوان ہوئے، اکھاں والا ہوئے یا نابینا ہوئے، بدری ہوئے یا اود والا ہوئے، جاؤ سارے یمامہ۔ گئے کہ نہیں؟ تو پھر قرآن پڑھن والے، آج قرآن پڑھن والے ایتھے ہاتھ رکھیا، قاری تلاوت کی تھی، اگلی محفل اتھوں گیا تو امریکہ چلا گیا، امریکہ گیا تو برطانیہ 6 مہینے قاری تلاوت کر کے آ گیا۔ 10 ہوئے تو ختم نبوت تک کم کیڑا نعت خان ایتھے نعت پڑھی، پھر جناب پشاور چلا گیا اتھے پڑھی، پھر کراچی ایئرپورٹ تے بیٹھا تے لندن نعت خانی کرن گیا۔ تو دس تو حضور دی عزت تے کیڑا پیرا دیتا؟ اور میری گلاں تانوں کوئی نہیں سمجھ آنی ہے، میں تانوں یہ صحیح دس رہا۔ کئیاں دی اکھاں وچ نیند بھری جا رہی، اے ہن میں ویکھ رہا کئیاں اکھاں نیند آ رہی بھی مولانا صاحب کی شروع ہو گئے۔ اسی تے بڑے بڑے نمازی ہیں، اسی تے مسیتیاں 500 روپیہ دیندے مان، اے دے نال بخشش ہونی، بخشش تے ہونی بخدا خدا کا یہی ہے در۔ مسئلہ تو ایک مولانا ایک باری سمجھ آ ڈاکو نو وہ ساڑھے مولانا مفتی سمیع صاحب ملیر دے امیر ہیں کراچی، انہوں نے ڈاکو پائے تو موٹر سائیکل بھی لے گئے تو موبائل بھی لے گئے۔ انہوں جا کے موبائل کھولے تو میری تصویر، وہ موٹر سائیکل بھی واپس لے آئے تھے۔ انہوں کیا ہو جی، انہوں کہا ایسی تو انہوں یہ چیزیں واپس دینا آیا تو نالے تسی دعا کرنا سانو رب معاف کر۔ انہوں کہا کی ہویا؟ انہوں کہا اسی صرف انہوں دی تصویر ویکھی ہوئی، اسی ڈاکو ضرور ہم بے غیرت نہیں سبحان اللہ کہ جڑا ایڈا ختم نبوت دا پیرو تسی انہوں دی تصویر رکھتے انہوں دی تقریراں سن دے ہو یار۔ سمجھ آ جائے تو ڈاکو نے بھی صرف تصویر ویکھیا ہوئے، جے نہ سمجھ آئے تو پورا قرآن و حدیث سمجھ کے مسئلہ سا سمجھ۔ ڈاکو دسو جی مولانا، میں کہنا ہوں نا گناہگار کے لیے معافی ہے۔ ہاں جی ڈاکو نے کہا نہیں جناب میرے کو غلطی ہو، ہن بھی اتنے موجود ہیں، مولانا مفتی صاحب کو پوچھو بھائی وہ تہاڈی موٹر سائیکل تے وہ موبائل کیویں واپس آیا؟ اتنے ساڑیاں تقریراں سن کے مولانا ٹھیک گل کی لیکن دا مطلب دس نہ کی بھائی میری بغیرتی اتھی رہنی، میں ناموس رسالت تے کم نہیں کرنا، میں ختم نبوت دا پہرے دار نہیں بننا، میں اپنی اولاد نو نہیں گھر دسنا۔ مولانا کتنی عجیب گل کی تھی، دسو یار کوئی ہندو سکھ بھی کدی 11,000 چھڑ کے اپنا مذہب جڑا کوئی دوسرا مذہب کسی تبدیل کیتا ہے؟ کسی عیسائی نے، یہودی نے، ہندو نے؟ روٹی دی خاطر مسلمان اتنا بھکھا کہ روٹی دی خاطر رسول اللہ نو چھڑ کے تے جا کے مرزئی ہو گیا، وہ بھی 11,000 ہویا۔ کون ہے دا ذمہ دار؟ تسی ہو، تسا اپنی اولاد نو کدی دسے ہی نہیں کہ پتراؤ حضور نے تو پیٹ ہوتے 2 پتھر بدے ہوئے، 50,000 دا لشکر کھڑا سی۔ کیڑا بندہ ہے جس نے میں اٹھ کے کوئی مسلمان دسے جے دے گھر مہینہ مہینہ روٹی نہیں پکی؟ حضور دے گھر مہینہ مہینہ روٹی نہیں پکی، حضور دس گئے قیامت تک تاکہ اس بھوک دی وجہ تو میرا دین نہ چھوڑنا۔ میں تو اپنے پیٹ مبارک جسم کی وجہ مولانا انس بن مالک کہندے میں 10 سال رسول اللہ دی خدمت کی تھی، ما مسست خزن ولا حریرا قط الین من کف رسول اللہ، نہ میں کوئی ریشم نرم ویکھیا کائنات دی کوئی ہور شے نرم ویکھی جڑی حضور دے جسم تو ود کے نرم ہو۔ سبحان اللہ انہاں نوں نہیں پتہ تاجدار ختم نبوت دا سیاسی نعرہ ہے۔ مسجداں وچ کمیٹیاں نو دولتیے جنہاں دے پیو دادے کھوتی بھی نہیں سی، انہاں نوں رب گڈیاں دتیاں تے مسیتاں دے سیکرٹری جب صدر بن گئے، انہاں مولانا تسی سیاسی تقریر کیتی، تو ایڈا جے قابل تے تو کرنا تقریر، تینوں تو پہلا کلمہ نہیں آندا، تو 500 روپے پہ جی تو مولوی دے تے سوار ہو گیا،
مولوی تو وہی بیان کرنا ہے جڑا اللہ رسول نے فرمایا. جی ہاں اے کیڑی بات ہے؟ کس طرح تسی کیڑے پاسے تسی ٹر پے ہو؟ کدی تو ہمیں گلاں دی سمجھ آئی کہ اسی دین نو کدھر لے جا رہے ہیں؟ میرے زئی ہو گئے مسلمان روٹی دی خاطر ہوئے. ماں پیو جے صبر دی تلقین کیتی ہوندی پترا روٹی نہیں یہ تو انہیں دینی مالک نے, نہیں تو چنگی نہیں تو ماڑی تو ضرور دے گا نا. وہ سورج بعد وچ اتاردا لوگوں روٹی پہلے دے. وما من دابۃ فی الارض, یہ تو ذمہ اس کا ہے. ٹھٹو تو لے کے دوترا بھی ہن بھی روٹی کپڑے مکان کی بات کرتا ہے. لوگ آج بھی ان کو ووٹ دینے کے لیے تیار ہے. بھٹو تو 50 سال ہو گئے انہوں نے روٹی کپڑا مکان ملے انہوں نے کچھ بھی کوئی نہیں. آج بھی اسی کہنے حضور کی عزت واسطے آؤ دین ایک باری تخت تے لے آ کے ویکھو تو صحیح, روٹی پیچھے پیچھے پھرے گی. اور روٹی تو کیا کیوں جی مولا کہڑے پاسے تسی ٹر پے ہو؟ الحمد تو لے کے والناس تک میں تو رہے جو بندے اٹھ کے میں دسے کیڑا بندہ ہے جس نے پورا قرآن دا ترجمہ پڑھیا گھر بیٹھ کے, یا اپنے پترا نو شام تو بعد روٹی تو بعد ایک حضور دی حدیث سنائی ہوئے رسول اللہ دا چہرہ انور ایسے سی, حضور دی اکھاں مبارک ایسی سن, حضور دی مبارک جناب لب ہائے مبارک ایسے سن, حضور دے دندان ایسے سن, حضور چل دے انسان, حضور دے ہتھیلی انسی, حضور دی انگلیاں انسان. پھر آخر تے کہے میرے ماں باپ قربان ہو نہ حضور جے کوئی ہویا نہ کوئی ہو سی. کدی کیتی یہ گل کسے جی حضور دے تساں ہولیے ہی دسے ہوندے نا اپنی بیٹے نو راتی سون تو پہلے کہ پترا حضور دی انگلیاں مبارک کی ہوئی سن, حضور دے مسکراندے ہو جائے سن. حضور حضرت ربیع کو پوچھا, حضرت عمار بن یاسر دے پوترے نے ابو عبیدہ نے ابی عبیدہ ابن محمد ابن عمار ابن یاسر اے دی سند ہے. ابو عبیدہ حضرت عمار بن یاسر دے پوترے, انہاں کہا مائی جی اور تساں تو حضور ویکھے, حضور تو انہاں دی شادی تے گئے سن, انہاں دے چاچا جی تے ابا جی شہید ہو گئے بدر تے حضور پھر اس بچی دی شادی ہوتے گئے. فرمایا انہوں کوئی یتیمہ نہ سمجھے میں دا وارث. اللہ اللہ کیوں نہیں نال فرمانیاں سن. حضور پھر اینج بیٹھے سن, سبحان اللہ, میری شادی تے تشریف لے آئے سن, حضور اینج بیٹھے سن جی. انہاں کو پھر بعد جدوں بائے انہاں دے پوترے صحابہ دے انہاں پوچھا مائی جی تساں تو حضور نو قریب تو ویکھیا, دسو تو صحیح حضور کیوں جے سن؟ آپ نے فرمایا یا بنیا لو رہتا الشمس طالعۃ, فرماؤ پترو تساں حضور ویکھے جے نہیں, جے ویکھدے تا پتہ لگدا ہنے سورج چڑھیا. سبحان اللہ, اساں اپنے پتراں نو کدی دسیا کہ حضور دا مبارک ہولیا کیوں جے سی؟ دسو اپنے ایمان نال دسیا کدی دسیا حضور چلدے کئی سن, حضور بیٹھتے کئی سن, حضور مسکراندے کئی سن, تے پھر سخی کتنے سن؟ اے ربیع, حضرت ربیع اے مولانا ظفر الدین بہاری اعلی حضرت دے خلیفہ سن, انہوں نے گھر بیٹی ہوئی تے انہاں اعلی حضرت نو خط لکھیا میری بیٹی ہوئی نہ دسو. اعلی حضرت فرمایا ربیع نہ رکھ دیو, اور نال اے بھی دسیا بابا اتنے بڑے عجیب, فرمایا پورے بر صغیر وچ کسی دی دھی دا نام نہیں ہے ربیع نہیں ربیع لکھ کے دے. مولانا نے ایتھے لکھنا ہاں ربیع تا ہزاراں دے ہونے نا, ربیع. اعلیٰ حضرت فرمایا نہ اپنی, فرمایا یہ بر صغیر میں کسی کی بیٹی کا نام بھی نہیں ہو. ولی سن اپنے کشف نال ویکھ لیا پورے بر صغیر جے نہ ہی دیدہ کسے نہیں رہے. اتنے ٹونی بونی رکھ کے تے بڑے مسلمان بنے پھر ربیع. اے فرماندیاں میں نو میرے ابا جی نے جناب کھجوراں دتیاں تے نال طرح لے کے تے جا کے کیا چھوٹی سن تے حضور نے فرمایا جا کے حضور نو پیش کرو. کہنیاں جدوں میں لے کے آئی نا پھر رسول اللہ ایک مٹھ مبارک بھر کے سونے دی دیتی, پھر دوسری باری آپ نے بھر کے نہ لپ پوری تو پھر زیورات دی علیحدہ دیتی. اور تم آیا نہ درتے کیوں بد نصیبہ, اور اتنے تے ہزارہ رنگاں وچ رنگے دے محمد. روٹیاں دی خاطر طرح تے جناب کھجوراں پیش ہون تگو اتنا سارا سونا حضور عطا فرما. اور تم آیا نہ درتے کیوں بد نصیبہ, اور اتنے تے ہزارہ رنگاں وچ رنگے دے محمد. تسی حضور دی ختم نبوت نال ڈاکے جا مارے, ایک چاہ دی پیالی دی خاطر ایک اپنی جناب گلی بنوان واسطے تساں نہیں ویکھیا کہ ایڈا وڈا انہاں ڈاکا ماریا ختم نبوت. حضور دی ختم نبوت مولانا کتنی وڈی حضور نے گواہی دیتی ختم نبوت, دسواں ذرا اتنی وڈی گواہی دیتی. انی اشہد عدد تراب الدنیا ان مسلمہ کذاب, انہیں حضور دی ظاہری حیات کیا میں نبی ہاں. حضور نے اتنی وڈی گواہی دیتی. اے تو اڑ کی نام ہے اس علاقے دا مولانا؟ نہیں ویسے مشہور جڑا ہے ملتان چنگی.
ਨਾਲ ਤੁਹਾਡੇ ਠੋਕਰ ਤੇ ਇਹ ਦਾएं ਬਾएं ਤੇ ਜਨਾਬ ਉਥੇ ਸਾਡੇ ਸਕੀਮ ਮੋੜ ਤੱਕ ਕਿਆਮਤ ਤੱਕ ਸਾਇੰਸ ਆਵੇ ਨਾ, ਇਸ ਮਿੱਟੀ ਦੇ ਜ਼ਰਰਿਆਂ ਦੀ ਤਾਦਾਦ ਨਹੀਂ ਗਣ ਸਕਦੀ। ਮਿੱਟੀ ਦੇ ਜ਼ਰਰਿਆਂ ਦੀ ਤਾਦਾਦ ਸਿਰਫ ਇਸ ਹਲਕੇ ਦੀ। हुजूर ने फरमाया पूरी दुनिया में जितनी मिट्टी है ना, उदा जर्रियां दी तादाद के बराबर मैं खुद गवाही देना कि मेरे बाद किसी नबी ने नहीं आना। मौलाना इतनी बड़ी गुफ्तगू, 1,24,000 नबी रसूल, इतनी बड़ी गवाही। दुनिया के जर्रे मट्टी के जर्रे की तादाद के बराबर हुजूर ने फरमाया मैं खुद गवाही देता हूँ। इन्होंने हर साल शक पै जाता, सानू खत्म नबूवत कानफ्रेंसां करनियां पैणियां कि हुजूर आखिर मऊ नू कदी नहीं कोई भुलिया। एक बारी मामे चाचे दसिया है तेरी मां में, एक बारी दसिया चाचा मामे ऐ तेरा प्यो वे। हर साल कानफ्रेंसां पिंड घर च होंदियां ने, भाई ये बाप है, ये बाप है, ये मां है। एक मां दे कहण ते बंदा हलाली है सिर्फ, ये तो फैसले क़यामत नू होने, हरामी केड़ा ते हलाली केड़ा। एक मां दे कहण ते मां ने कह दिता है तेरा प्यो है। सारी जिंदगी किसी ताकीक की थी मेरा प्यो कैसे है, कैसे मेरा प्यो बन गया, ये कैसे है, ताकीक करो, कदी कीती मौलाना? एक मां दे कहण ते सारी जिंदगी हलाली। ते हुजूर ने इतनी बड़ी गवाही दी अपनी खत्म नबूवत दी, ते लोगों को दलाइल सुनना तू। अपनी मां के बारे तू कभी दलाइल पूछन ये मेरी मां क्यों है, ये मेरा बाप क्यों है? खत्म कोई तुझे आकर कहे कि भाई ये तेरा बाप नहीं है, तू तो कत्ल कर देगा। गा के बंदा घर बैठे हुए मां बाप बाहर एक बंदा आवे कहंदा तेरा ए प्यो नहीं, तेरा प्यो मैं वां, वो तो कोई दलील पूछेगा या उन्हें कत्ल कर देगा कि तू मैनू हरामी समझदा। एक मां दे घर विच बैठे ये गल नहीं कोई बर्दाश्त कर सकता कि उसनू कहे कि ए तेरा प्यो नहीं मैं तेरा प्यो हां। एक बंदा उठ के कहे जी मैं नबी हां, फिर तुसी लोगों को मिर्जाइयां दे बारे दलीलां पुछने हो जी। सानू किताबां लिखणियां पैंदियां, सानू कॉन्फ्रेंसां करके तुहानू दसना पैंदा है। तुसी मां ते प्यो जितना भी ना दसिया हुजूर दी खातमुन नबीयीन, भाई हुजूर आखिरी नबी। कौन मुजरिम है? तुसी मुजरिम हो।